مدینۃ العلم علی بابها میں علم دا شاعرہ علی ہوں دا دروازہ من کنت مولا ہو فہذا علی جن مولا لحموں کا لحمی جسموں کا جسمی دموں کا دم آؤ توجہ میرے آقا دا ویر سنیا دا پیر حسنین دا بابا سہرا دا شوہر کتنی عزت والا ہے دیر حیدر لقب بہت رابے دیر حیدر لقب بہت رابے جدا ذکر کرنا تے سننا ثوابے جدا ذکر کرنا تے سننا ثوابے ولایت دا مرکز غازی دا بابا ولایت دا مرکز غازی دا بابا فریداد حق دے چارے صحابہ نبوت کدائی نہیں سیا کیا ہے چلو پہلی دفعہ پیاد ہے راجہ والا شیر بن کے سنے شالا وزیر آؤ میرا پیر حیدر لقب بہت رابے میرا پیر حیدر لقب بہت رابے جدا ذکر کرنا تے سننا ثوابے جدا ذکر کرنا تے سننا ثوابے ولایت دا مرکز غازی دا بابا ولایت دا مرکز ہگری سرکار فرمائے دے بیٹھے میرے ویر علی دا چہرہ دیکھنا عبادت علی سنگ ٹور پونن سرکار دے پشت دیکھن کان مبارک دیکھن عبادت کائنات دے رسول تشریف فرما تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کی آقا اتنا جڑا دنیا تے ہو سی اتنا انہاں دی ظاہری زندگی چ ہو سی دیکھ سی وہ عبادت ملنی تے جڑے 1400 سال بعد آون وہ تو عبادت مستفیض نہ تھی سکے انہاں تے عبادت نہ کیتی ہے صحیح رحمت جوش شاہی سرکار نے فرمایا میرے علی دا ذکر کرنا تے سننا بھی عبادت شارع وزیر آؤ ایوہ سے عد کریں میرا پیر حیدر لقب بہت رابے میرا پیر حیدر لقب بہت رابے جدا ذکر کرنا تے سننا ثوابے ولایت دا مرکز غازی دا بابا ولایت دا مرکز غازی دا بابا فریداد حق دے چارے صحابہ نبوت اس بعد ولی دے عرص سے آمن والے ہو ولی دے عرص دا ایک شیرہ دوترہ شیر سناؤں چاہا بل ذکر آل محمد میرے بات پڑھن آلے بھی تشریف فرمائیں تے مفتی صاحب بھی تشریف ہی نہ منن وہ بھی پہنچانا رہنے انشاءاللہ ساتھ تجھوے پائے یہ کیڑی سوڑی ٹھٹی آواز گھلی کھڑی ہے سبحان اللہ اللہ تعالیٰ رحمت فرماوے تے میں دعا منگساں ولی کامل صدقہ اللہ خیر بھی تے سونی رحمت عطا فرماوے میرے بھائی غلام عباس موہانا صاحب وہ تکلیف نہ لیں اللہ انہاں کو صحت دے وے میرے بھائی رب نواز موہانا نے بھائی تکلیف نہ لیں اللہ انہاں کو صحت دے وے کاکا منظور جتا جتا کوئی ڈوک کھیچے اگر یہ ذکری کوئی آئے بیٹھن بیمار غلام حیدر منشیرہ او ڈوک تکلیف دے بیچے اللہ ہی صاحب مزادہ صدقہ نبی دے ذکر صدقہ انہاں کو بھی اسا ساریا کو اپنے حفظ و مانی رکھے اللہ شفا و عطا فرماوے ولید عرص دا ہکڑو شیر سناون لگا اور سجدہ دربار تے سیرا سید شاہ سلطان